للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله آلہ وأصحابہ وعترتہ وأہل بیتہ وأزواجہ وأصحابیتہ وذریاتہ وأہل بیتہ وأزواجہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرجال قوامون علی النساء بما فضل الله بعضهم على بعض آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا البرو والصلاة والسلام يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صدقہ میرے نبی دا رحمت ہے تھی جہاں تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے دی یعنی بیٹی بیٹی صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں دے بختاں تو صدقے جاواں جاواں بختاں تو صدقے جاواں ہے کرم جنا جنا تے صدقہ میرے نبی دا رحمت ہے تی جہاں دے میرے نبی تو پہلے کسی مقام دیدہ میرے نبی تو پہلے کسی مقام دیدہ رحمت جو بن کے آیا آیا رحمت جو بن کے آیا اے ہے کرم عنایت
صدقہ میرے نبی دا مل کے کہہ لو صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے سرکار دی بدولت عزتاں نثار ہویاں سرکار دی بدولت عزتاں نثار ہویاں کنہ تے بیٹی بہو تے بیوی بیوی بیٹی بہو تے بیوی نالے ہر ایک ماں تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے شالا ایدھی بھی سمجھے کدرے قرآن پڑھ کے شالا ایدھی بھی سمجھے کدرے قرآن پڑھ کے زندگی جو جگ تے گزرے گزرے زندگی جو جگ تے گزرے گزرے نبی دے ناتے صدقہ میرے نبی دا رحمت ہے تے جہاں تے دختر میرے نبی دی کونین دی رحمت سیدہ فاطمہ تو زہرا دی گل کر دیں کہ کہندے نے دختر میرے نبی دی کونین دی رحمت لکھاں عظیم قربا قربا لکھاں عظیم قربا رحمت دیو سے چھانتے صدقہ میرے نبی دا بولو رحمت ہے تے جہاں تے بختاں تو صدقے جاواں جاواں بختاں تو صدقے جاواں ہے کرم جنا جنا تے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعام دار محبوب پروردگار احمد مجتبی حامہ بے کساں شافع روز جدا حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ عقیدت پیش کرنے تو بعد گرامی قدر واجب الاحترام عزیز دوستو پیارے بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بچوں اور پردہ اندر بیٹھ کے سننے والی میری پیاری ماؤں بہنوں بیٹیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رمضان المبارک دا دوسرا جمعۃ المبارک صادق اللہ دے فضل و کرم دے نال تشریف فرمائے اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر بیٹی دی عظمت دے حوالہ دے نال چونکہ جو عنوانات آپ نے پڑھے جو اشتہارات دے ذریعے آپ تک یہ میسیج پہنچیا او دے تحت اج دا یہ جمعہ بیٹی دی عظمت بیٹی دی شان دے اندر آپ احباب دی خدمت دے اندر عرض کرنا چاہنا دعا ہے کہ اللہ تعالیٰ قرآن و سنت دی روشنی دے اندر اپنی اس
واز نو اپنی اس آواز نو آپ احباب دی سماعتاں دی نظر کرنے دی اللہ توفیق انیق عطا فرمائے۔ سامعین محترم، اللہ رب العالمین نے فرمایا، پوری توجہ، الرجال قوامون علی النساء، فرمایا مرداں نو عورتاں دے اتے محافظ اور نگہبان بنایا ہے کہ عورتاں دے اتے مرد جڑے نے او حاکم نے، او محافظ نے، او نگہبان نے۔ بما فضل اللہ بعدہم علی بعد، یہی وجہ ہے کہ اللہ نے مرداں نو عورتاں دے اتے فضیلت عطا فرمائی ہے۔ بنیادی گفتگو توجہ دنال سنو گے تے ساری تقریر جیڑی ہے آپ احباب دی سمجھ دے اندر آ جاوے گی، اور جو میں آپ احباب دی خدمت دے اندر میسیج دینا چاہنا ہاں اس نو بخوبی تسی سمجھ لو گے۔ فرمایا کہ مرد جڑا ہے او افضل ہے، مرد نو اللہ نے فوقیت عطا فرمائی، مرد نو اللہ نے عورتاں دے اتے حاکم، محافظ، نگہبان اللہ نے مقرر فرمایا۔ مرد جڑا ہے ہر لحاظ نال ہر دور دے اندر افضل ہے، بنن دے اندر، پیدائش دے اندر بھی مرد پہلے، حضرت آدم علیہ السلام نو اللہ نے پہلے بنایا، اور حضرت اما حوا نو آپ دی پسلی دے وچوں اللہ رب العالمین نے پیدا فرمایا۔ اور جدوں قربانی دی باری آئی، اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو حضرت اسماعیل علیہ السلام دی قربانی دا حکم دیتا۔ ایک پکھے بند کرو یار، جنریٹر چلن رہا، ایک منٹ اٹھو ذرا توجہ، کہ جس وقت اللہ رب العالمین نے مرد بنن وچ پہلے اللہ نے مرد نو پہلے بنایا، قربانی اللہ نے مرد دی منگی، اللہ نے مرد نو عورتاں دے قائم کر دیتا، قوامون علی النساء، مرداں تے اللہ نے محافظ قائم کر دیتا۔ تو سامعین محترم، مرد ہر لحاظ نال روز اول تو لے کے روز آخر تک عورتاں دے تے افضل ہے۔ تے جدوں مرد افضل ہے تے اللہ نے فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، فرمایا اللہ دی راہ دے اندر جنی دیر تکراں تسی اپنی پسندیدہ چیز جیڑی ہے او قربان نہ کرو گے، انی دیر تکراں تسی نیکی نو نہیں پہنچ سکتے۔ ہن چاہیدا تے اے وے نا کہ اللہ دی بارگاہ دے اندر اعلیٰ چیز تے نفیس چیز جیڑی ہے او قربان کیتی جائے، لیکن اساں اس دے مترادف عمل کرنا شروع کر دیتا۔ او کی کہ اساں ہر دور دے اندر ہر لحاظ نال اساں بیٹیاں نو قربان کرنا شروع کر دیتا۔ کتے بیٹی قربان ہو رہی ہے، کتے بیٹی دے جذبات قربان ہو رہے نے، کتے بیٹی دیاں خوشیاں قربان ہو رہی نے، کتے بیٹی دے جناب شادی دے معاملات دے اندر، کچھ جائیداد دے معاملات دے اندر بیٹی دا مال جو ہے اس نو ہڑپ کرنے دی کوشش کیتی جا رہی ہے۔ ہر دور دے اندر ہر لحاظ نال عورتاں نو اسی قربان کرنے دی جناب کوشش کر رہے ہیں۔ اور سب تو پہلے زیادتی دی ابتدا اسے دن ہو جاندی ہے کہ جس دن بیٹی پیدا ہوئے تے گھر دے اندر ماحول کچھ اور ہوندہ ہے، جی پریشان، گھر دے اندر بیٹا پیدا ہوئے تے جناب ہر پاسے خوشیاں، ہر پاسے جناب جشن، ہر پاسے جناب معاملات جنہیں نے چہل پہل نظر ہوندی ہے، کوئی لڈو بن رہا ہوندہ ہے، کوئی مٹھائیاں بن رہا ہوندہ ہے۔ کی ہے جی؟ گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے، گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے۔ جناب جدو بیٹی پیدا ہوئے لوگ پریشان ہو جاندے نے۔ پریشان کی ہوندے نے کہ یار بعض دفعہ ایسے بھی ہوندے نے کہ جی آ کے آندے نے یار اللہ دا حکم پھر بیٹی پیدا ہوئی ہے، اللہ دا حکم پھر بیٹی پیدا ہو گئی ہے، چلو کوئی گل نہیں۔ کتنے افسوس دی بات ہے یار، بیٹی دی پیدائش دے اتے لوگ جناب اللہ دا حکم افسوس پہ کر دیں۔ کیوں افسوس پہ کر دیو یار؟ تانوں نہیں پتا کہ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بیٹیاں اللہ دی رحمت بن کے کائنات کے اندر ہوندیاں جی، اے بیٹیاں اللہ دی رحمت بن کے اس کائنات کے اندر ہوندیاں نے۔ تو سامعین محترم، امام الانبیاء علیہ السلام دی
بلکہ تعلیمات اے وے کہ جدو بیٹی پیدا ہوئے ادو غم نہ کریا کرو، ادو پریشان نہ ہویا کرو، بلکہ خوش ہویا کرو کہ یار ساڈے گھر دے اندر اللہ دی رحمت دا نزول ہو گیا ہے، اللہ دی برکت دا نزول ہو گیا ہے۔ تو سامعین محترم بچی پروان چلنا شروع ہو گئی، باپ کام تو آیا، کوئی چیز لے کے آیا، کوئی فروٹ لے کے آیا، کوئی مٹھائی لے کے آیا، آؤندیاں جناب سب تو پہلے اپنے بیٹے نو پھڑیا، بیٹے نو پھڑ کے انہیں گود وچ بٹھایا، انہوں کھوانا شروع کر دیتا۔ بیٹی ویکھ دی رہ گئی، کتنی ظلم کی انتہا ہے، بیٹی دے احساسات نو، بیٹی دے جذبات نو قربان کیتا جا رہا ہے۔ بلکہ چاہیے تے اے وے نا کہ جدوں بندہ باپ شام نو تھکیا ٹوٹا گھر دے اندر آوے، بیٹی نو اپنی ایک آغوش وچ لے لوے، بیٹے نو دوسرے پاسے لے لوے، پہلے اپنی بیٹی نو کھلائے کہ یار بیٹی نے کوئی تیرا کھانا ہے، بیٹی تے اپنے مقدر لے کے آئیے، بیٹی تے اپنے نصیب لے کے آئیے کہ بیٹی صدا کو تیرے کول بیٹھیا رہنا ہے، بیٹی نے کو تیرے گھر سجا بیٹھا رہنا ہے۔ بلکہ امام الانبیاء دا فرمان ہے جس گھر دے اندر بیٹی آ جائے اس گھر دے اندر اللہ دیاں برکتاں دا نزول ہو جاندا ہے۔ سامعین محترم پرت کے بیٹی جوان ہو گئی، شادی دا موقع آیا، جہیز دیتا، جدو جناب جائیداد دی تقسیم دی واری آئی، تینوں اے نہیں دیتا، تینوں تیرے جائیداد دیتا، تینوں فرنیچر دیتا، تینوں موٹر سائیکل دیتی، تینوں گڈی دیتی، تینوں مجھا دیتیاں، وہ کیوں دیتیاں نے تینوں دین انہاں چیزاں دی ڈیمانڈ نہیں کردا کہ تو جائیداد دے، تو جناب انہوں جہیز دے اندر فلانی شاہ دے، فلانی شاہ جہیز دے اندر دے، بلکہ دین اس چیز دی ڈیمانڈ کردا ہے کہ جو بیٹی دا حصہ ہے وَلِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ، اگر بیٹے دے دو حصے نے تے بیٹی دا ایک حصہ ہے وہ دا حصہ انہیں کو دے۔ جیڑی بیٹی حصہ لین دی کوشش کر لوے، جسارت کر لوے، وہ ساری زندگی ساڈے بروے تے نہیں چڑھ سکتی، ساڈے تے بروہاں تے نہیں آ سکتی، کیونکہ نے ساڈے تو حصہ منگ لیا۔ جیڑی بیٹی حصہ منگ لے باپ دے دروازے تے نہیں آ سکتی، کیوں نہیں آ سکتی بھائی؟ انہیں حصہ منگ لیا، ایدی شادی تے اینا مال خرچ ہویا، انہیں پیسے لگے، انہیں پھر ساڈے تو حصہ منگ لیا۔ تو سامعین محترم بے حیائی دی ابتدا ادوں ہو گئی کہ جدوں سامعین محترم توجہ محبت نال بولو ذرا سبحان اللہ۔ اللہ رب العالمین نے اس بات نو قرآن کریم دے اندر ارشاد فرمایا الرجال قوامون علی النساء، فرمایا بما فضل اللہ بعدہم علی بعد، اللہ رب العالمین نے فرمایا اسا مردانو عورتاں دے اتے حاکم بنایا ہے، اسا عورتاں دے اتے مردانو محافظ نگہبان بنا دیتا ہے، اسا مردانو عورتاں دے اتے فضیلت عطا فرما دیتی ہے۔ سامعین محترم کائنات دے اندر ہر پاسے بیٹی قربان ہوندی نظر آ رہی ہے، ہر پاسے بیٹی نو قربان کیتا جا رہا ہے۔ سامعین محترم بیٹی نو کائنات دے اندر اگر کتے تحفظ ملے آئے، اگر بیٹی نو کائنات دے اندر کتے عظمت ملی ہے، کتے شان ملی ہے، یا اللہ دی بارگاہ دے وچوں ملی ہے، یا محمد مصطفیٰ دے دربار دے وچوں اللہ نے عطا فرمائی۔ امام الانبیاء نے اس بیٹی دے تحفظ دے اندر، اس بیٹی دی عظمت دے اندر امام الانبیاء علیہ السلام نے ہر دور دے اندر امام الانبیاء نے بیان فرمایا بیٹی نو عزت ملی تے امام الانبیاء دے دربار تو، بیٹی نو شان ملی تے امام الانبیاء دے دربار تو، اس بیٹی نو اس عورت نو مقام ملیا ہے امام الانبیاء علیہ السلام دے دربار دے وچوں ملیا ہے۔ سامعین محترم سب تو پہلے میں حدیث پاک پڑھنا چاہنا ہوں، جس گھر دے اندر بیٹا پیدا ہو جائے، بیٹا پیدا ہوئے اس گھر دے اندر خوشیاں دا موقع نظر آندا ہے، بیٹا پیدا ہوئے باپ خوش، توجہ ماں خوش، بیٹے خوش، پہنا خوش، برا خوش، نان کے خوش، داد کے خوش، کیونکہ گھر دے اندر بیٹا پیدا ہویا ہے، گھر دے اندر وارث آ گیا ہے، جائیداد دا وارث آیا ہے، باپ دا نام روشن کرن والا آیا ہے۔ فرمایا جدوں بیٹا گھر دے اندر پیدا ہوندا ہے صرف اے دنیا دے رشتے خوش نہیں ہوندے بلکہ عرشاں والا خدا بھی خوش ہوندا ہے۔
جدو بیٹا آندا ہے فرمایا وَإِذَا وُلِدَ لِلرَّجُلِ غُلَامٌ بَعَثَ اللَّهُ تَعَالَى إِلَيْهِ مَلَكًا مِّنَ السَّمَاءِ جس گھر دے اندر بیٹا پیدا ہو جائے جس گھر دے اندر بچہ آندا ہے اللہ دا فرشتہ اس گھر دے اندر آ جاندا ہے او بیٹا آکے او بیٹا پیدا ہو گیا ہے اللہ دا فرشتہ آ گیا فرشتہ آکے کی کہندا ہے کی کردا ہے فَقَبَّلَ بَيْنَ عَيْنَيْهِ او فرشتہ آکے اس بچے دی دونوں اکھاں دے درمیان بوسا دیندا ہے تے بوسا دے کے کہندا ہے وَقَالَ اللَّهُ تَعَالَى يُقْرِئُكَ السَّلَامُ اے بیٹے اے بچے دنیا دوتے آن دی وجہ دے نال دوسرے آنے رشتہ دارانے مبارکاں بادو دیتیاں نے پہلے اللہ دا سلام تینو ہو جائے اللہ اس بچے نو سلام پہ عقل دائے جس گھر دے اندر بیٹا پیدا ہوئے اس بات نو ذہن نشین رکھنا ہے جس گھر دے اندر بیٹا پیدا ہوندا ہے مَلَكًا مِّنَ السَّمَاءِ اللہ دا ایک فرشتہ اس گھر دے اندر ہوندا ہے ہن میں بیٹی دی عظمت بیان کرنا چاہنا وا جس گھر دے اندر بیٹا پیدا ہوئے ایک فرشتہ ہوندا ہے ہن ویکھنا ہے کہ جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے اس گھر دے اندر کنے فرشتے ہوندے نے ایک فرشتہ ہوندا ہے یا دو کنے فرشتے ہوندے نے سامعین محترم امام الانبیاء علیہ السلام فرماندے نے اذا ولدت للرجل جاریۃ جدوں کسے انسان دے گھر دے اندر بیٹی آوندی ہے اس وقت بعث اللہ تعالی لہا اس وقت ملائکہ جمائے ملک واحد فرمایا جدوں بچہ پیدا ہوندا ہے ادو ایک فرشتہ ہوندا ہے جس گھر دے اندر بیٹی آوندی ہے اس گھر دے اندر ملائکہ ایتھے اللہ نے اللہ دے نبی نے تعداد بیان نہیں فرمائی او 10 آوندے نے او 20 آوندے نے او سینکڑیاں دی تعداد دے اندر آوندے نے فرمایا ملائکہ جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے اس گھر دے اندر 20 دی تعداد دے اندر بلکہ سینکڑیاں دی تعداد دے اندر اللہ دے فرشتیاں دی جلوہ گری ہو جاندی ہے اللہ دا سلام لے کے آندے نے اللہ دیاں برکتاں لے کے آندے نے تے فرشتے آ کے اعلان کی کر دے نے یزفون البرکات زفا او فرشتے آندے نے او فرشتے آندے نے او بیٹیاں نو زحمت سمجھن والے او بیٹیاں نو بوجھ سمجھن والے نانا او جس گھر دے اندر بیٹی آ جاندی ہے یزفون البرکات زفا اس گھر دے اندر اللہ دیاں برکتاں آ جاندیاں نے جس گھر دے اندر بیٹی آ جائے اللہ دیاں برکتاں آوندیاں نے اللہ دیاں رحمتاں آوندیاں نے اللہ دی سلامتی دا نزول ہو جاندا ہے اللہ کے امام الانبیاء فرماندے نے وَيَقُولُونَ ضَعِيفَةٌ خَرَجَتْ مِنْ ضَعِيفٍ فرماندے نے فرشتے آندے نے اے کمزور جی مخلوق کمزور جی مخلوق دے بطن دے وچوں باہر آئی ہے فرمایا القیم علیہا ہن جڑا بندہ ایدہ محافظ بنے گا جڑا بندہ ایدہ نگہبان بنے گا ایدی نگہداشت کرنے والا ہوئے گا فرمایا معان الی یوم القیامہ خوش ہو جایا جے فرمایا جڑا بیٹی دی پرورش کرنے والا ہے بیٹی دا محافظ بنن والا ہے اس بہن دا محافظ بنن والا ہے فرمایا قیامت تک اس بندے دی مدد کیتی جاوے گے اس بندے دی قیامت تک مدد کیتی جاوے گی سامعین محترم پتہ چلیا جس گھر دے اندر بیٹا آوندا ہے ایک فرشتہ آوندا ہے جس گھر دے اندر بیٹی آوندی ہے اس گھر دے اندر اللہ دے بے شمار فرشتیاں دا نزول ہوندا ہے اگر بیٹی پیدا ہوئے نان کے نہیں خوش تے کوئی گل نہیں او داد کے نہیں خوش تے کوئی گل نہیں اگر کوئی
بے حس باپ نہیں خوش تے کوئی گل نہیں، اگر ماں نہیں خوش تے کوئی گل نہیں۔ فرمایا عرشاں والا خدا بھی خوش ہوندا پہ آئے، اللہ دے فرشتے بھی اس بیٹی دی آمد تے خوش پہ ہوندے نے، اللہ دیا رحمتاں دا نزول پہ ہوندا ہے۔ تو سامعین محترم اس واسطے کہندے نے صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے، یعنی بیٹی صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے، بختہ تو صدقے جاواں جاواں، بختہ تو صدقے جاواں، اے کرم جنا جنا تے، صدقہ میرے نبی دا بولو رحمت ہے دی جہاں تے، صدقہ میرے نبی دا رحمت ہے دی جہاں تے۔ کہ ہر موقع تے اگر بیٹی نو تحفظ ملے آئے، بیٹی نو عظمت تے بیٹی نو شان ملی ہے تو امام الانبیاء علیہ السلام دے در دولت تو اللہ نے عطا فرمائی ہے۔ پھر آج بیٹی نو بھی چاہیے کہ جنہ دے صدقے اللہ نے سب کچھ نعمتاں، سب کچھ فضیلتاں اس بیٹی ماں بہن عطا فرمائیاں نے، انہوں نے بھی چاہیے کہ کدی امام الانبیاء علیہ السلام دے نقش قدم تے چلیا کر، جو انہاں دی تعلیمات نے انہاں نو اپنان دی کوشش کریا کر۔ میں کچھ چند ایک احادیث مبارکہ آپ احباب دی خدمت اندر مزید عرض کر کے میں اپنے موضوع نو اگے طرف لے کے چلنا۔ تو میرے سامنے سیاستہ دی کتاب جامعہ ترمذی میرے سامنے کھلی ہے، ابواب البر والصلہ، اس دے اندر بیٹیاں دوتے خرچ کرنا اے باب امام ترمذی نے لکھیا، او دے وچوں 3 احادیث مبارکہ انہاں دا مفہوم عرض کرنا چاہنا، ذرا محبت نے بولو سبحان اللہ۔ پہلی حدیث پاک حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، اس روایت راوی نے کہ امام الانبیاء علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کانت لہو ثلاث بنات او ثلاث اخوات، فرمایا جس بندے دیاں 3 بیٹیاں ہون یا جس بھرا دیاں 3 بہناں ہون، فرمایا او بنتانی او اختانی، فرمایا یا جنیاں 2 بیٹیاں ہون یا جس بھائی دیاں 2 بہناں ہون، فرمایا فاحسنا صحبتہن، تو پھر وہ انہاں دے نال اچھا سلوک کرے، حسن سلوک کرے، انہاں دی اچھے طریقے نال پرورش کرے، انہاں دی جناب دیکھ بھال کرے۔ امام الانبیاء نے فرمایا واتق اللہ، تو اللہ تو انہاں دے حق دے بارے دے اندر ڈردا رہے، فرمایا فیہن فلہ الجنہ، پھر اللہ تعالیٰ اس دے بدلے دے اندر اس بندے نو جنت عطا فرما دے گا۔ سامعین محترم، بیٹیاں تے اپنیاں پالیاں نے، پہنا تے اپنیاں پالیاں نے، باپ دا فرض بندا ہے کہ اولاد نو پالے، اولاد دی خدمت کرے، اولاد دی پرورش کرے، بھرا دا حق بندا ہے کہ اپنی بہناں نو جناب پرورش کرے، انہاں دے جو ضروریات زندگی نے پوریاں کرے، لیکن اس دے بدلے دے اندر امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ فلاح الجنہ، ایسے بندے نو جنت عطا فرما دیندا ہے۔ محبت نہ بولو سبحان اللہ۔ دوسری حدیث پاک آپ احباب دی خدمت اندر عرض کرنا چاہنا، اس حدیث پاک دے راویہ حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندیاں نے، امام الانبیاء علیہ السلام فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ابتلی بشیء من البنات فصبر علیہن کن لہ حجابا من النار۔
امام الانبیاء علیہ السلام فرماندے نے جیڑا بندہ بیٹیاں دے بارے دے اندر ازمایا گیا جنہوں اللہ نے بیٹیاں عطا فرمائیاں اور اس بات اتے صبر کردا ہے فصبر علیہن بیٹیاں دی آمد دے اتے انہاں بہناں دی آمد دے اتے لوگ صبر کردے نے باپ صبر کرن والا ہے برا صبر کرن والا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے کننا لہو حجاب من النار اللہ انہاں بیٹیاں نو اے عظمت عطا فرمائی ہے اللہ نے انہاں عورتاں نو اللہ رب العالمین نے انہاں بچیاں نو اے شان تے اے عزت عطا فرمائی ہے کل قیامت والے دن کننا لہو حجاب من النار کل قیامت والے دن اس بندے دے واسطے جہنم دے اگے پردہ بن کے حجاب بن کے کھڑیاں ہو جان گیاں خدا نہ خواستہ اگر باپ نے کوئی ایسا گناہ کیتا ہے انہوں جہنم دے اندر جان دا آرڈر ہو جاندہ ہے کوئی ایسا پرائے جنہیں زندگی دے اندر ایسے عمال کیتے نے کہ انہوں جہنم دے اندر سٹھن دا آرڈر ہو جاندہ ہے جو ہی فرشتے اس بندے نو جہنم وال لے کے جان گے تے ایوئی بیٹیاں جیڑیاں نے اللہ دی بارگاہ دے اندر شافی بن کے کھڑیاں ہو جان گیاں ادھر جہنم ہے ادھر بیٹیاں دا باپ ہے ہاں ہاں بیٹیاں نال پیار کریا کرو وہ خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ نے بیٹیاں جیسی دولت عطا فرمائی ہے سامعین محترم اللہ رب العالمین نے اے دولت اونا لوکاں نو عطا فرمائیاں نے جنہاں دے تے اللہ میرا راضی ہوندا ہے تو سامعین محترم امام الانبیاء فرماندے نے او بیٹیاں اگے دیوار دی طرح پردہ بن کے کھڑیاں ہو جان گیاں اللہ دی بارگاہ دے وچوں اپنے باپ نو چھڑا کے جنت دی اندر لے کے چلیاں جان گیاں ڈٹ کے بولو ذرا سبحان اللہ سامعین محترم میں تیسری حدیث پاک آپ احباب دی خدمت دے اندر عرض کرنا چاہنا ہوں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے کملی والے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نے اپنیاں بیٹیاں دی پرورش کی تھی دو بچیاں نو پالیا میرے وال توجہ فرمایا جے جس بندے نے اپنیاں دو بیٹیاں نو پالیا کملی والے آقا علیہ السلام فرماندے نے دخلتو انا فَهُوَ الْجَنَّةَ كَهَاتَيْنِ وَأَشَارَ بِأَصْبَعَيْهِ امام الانبیاء فرماندے نے جس بندے نے اپنیاں دو بیٹیاں نو پالیا میرے والے ویکھیا جے امام الانبیاء فرماندے نے او بندہ جنت دے اندر میرے نال انج جاوے گا جویں میرے ہاتھ دیاں دو انگلیاں نے ان جنہاں نے اپنی بیٹیاں دی پرورش کی تھی اپنی بچیاں نو پالیا انہاں دی جناب ہر ضرورت نو پورا کیتا ہے سامعین محترم انہاں دے واسطے ہن ایک پروانہ جاری ہو گیا انہاں دے واسطے ایک قانون جاری ہو گیا انہاں دے واسطے ہن جنت دی سند جاری ہو گئی کیونکہ میرے آقا نے فرما دیتا ہے میرے آقا دی زبان جدو حرکت کر دیئے او میرے اللہ دا حکم ہوندا ہے تے میرے آقا دی زبان او دو حرکت دے اندر آوندی ہے جدو میرے آقا دی زبان تے حرکت آوندی ہے او دو اس کائنات دے اندر برکت آ جاندی ہے میرے آقا علیہ السلام جدوں بول دینے ادو میرا رب بول دائے جدوں میرا رب بول دائے ادو محمد مصطفیٰ دے لباں تے جنبش آ جاندی ہے اس بات محبت والے نے لکھیا کہ رکھ جدوں بول دائے تے بور وچوں بول دائے مقام نبی دا تور وچوں بول دے مقام موسیٰ نبی دا تور وچوں بول دے فیض باب بلے دا قصور وچوں بول دے تے رب جدوں بول دے اگلا جملہ سن کے ڈٹ کے سبحان اللہ دی آواز ہونی چاہیے کہ رب جدوں بول دے
حضور وچوں بولدا رب جدوں بولدا گونج پہ جائے رب جدوں بولدا اے نہ سمجھا جی اپنے کولوں گل کر دیتی سو اللہ دا قرآن فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى فرمایا میرا نبی اپنے لبانوں جنبش نہیں دیندا جدوں اللہ دا حکم ہو جاندا ہے او دو نبی اپنے لبانوں حرکت دے دیندا ہے رب جدوں بولدا حضور وچوں بولدا رب جدوں بولدا سامعین محترم اس بیٹی نو ہر دور ہر وقت جتوں عزت تحفظ شان اے مقام ملیا او تیرے تے میرے لجپال کریم آقا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے وچوں اللہ نے عطا فرمایا ہے تو سامعین محترم سامعین محترم ایک او وقت ہے کہ جدو لوگ عورتاں نو چنگا نہیں سمجھ دے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے گھر دے اندر صفے ماتم بچ جاندا ہے گھر دے اندر پھوڑی پہ جاندی ہے لوگ جناب بیٹیاں نو زندہ درگور کر دینے زندہ درگور کرن تے لوگ آمادہ ہو جاندے نے تو سامعین محترم اس حوالہ دے نال پیر کرم شاہ صاحب نے ایک بہت خوبصورت یہ واقعہ یہ بات نقل فرمائی امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بندہ آ گیا صحابی رسول جنہ دا نام ہے حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے اجے کلمہ نہیں پڑھیا امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام دی محبت میرے سینے دے اندر پیدا ہو گئی ہے لاجپالا تہاڈی محبت میرے سینے دے اندر پیدا ہو گئی ہے مہربانی فرماؤ تے مینوں کلمہ پڑھا کے اپنی غلامی دے اندر داخل فرما لو میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا کلمہ پڑھ کے مسلمان ہوئے جو کلمہ پڑھ کے مسلمان ہوئے نا تو میرے آقا دی بارگاہ دے اندر عرض کر دینے یا رسول اللہ توجہ ہے نا ذرا تہاڈی جنہ جنہ توجہ ہے محبت نہ بولو ذرا سبحان اللہ کوئی پکھیاں دی ہوا ٹھنڈی لگن نہیں نا تے بندیاں نے گوڑیاں دی سر دیتے نے وہ جمعے والے دن بھی آگے گوڑیاں دی سر دینا تے پھر آؤں دا فائدہ تے کوئی نہ ہویا ذرا میرے اکھاں چکھاں پاؤ ذرا مینوں بھی پتہ لگے تاکہ میرا بھی ذوق تھوڑا جا مزید بنے کہ میں جو ذوق لے کے آپ احباب دی خدمت اندر آیا پورا ہفتہ مطالعہ کیتا ہے آپ احباب دی محبت دے واسطے ذرا محبت نال ڈٹ کے بولو ذرا سبحان اللہ ذرا اپنی کچھاں دے وچوں ہاتھ چوک کے ذرا ہاتھ لہرا کے اللہ دی پاکی دا اعلان کرو محبت نال بولو ذرا سبحان اللہ تو سامعین محترم حضرت ساسا بن ناجیہ کلمہ پڑھ کے مسلمان جدو ہوئے نا عرض کیتی یا رسول اللہ کلمہ تے میں ہون پڑھیا ہے لیکن اے جلے چنگے کم سننا میں دور جہالیت اندر بھی کردا رہا کیا انہاں دا صلہ اللہ مینوں دے گا او دا صلہ مینوں لبے گا امام الانبیاء نے فرمایا دس ہاں کی کردا رہا ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ نا میریاں اونٹنیاں گم ہو گئیاں دو اونٹنیاں وہ گبن اونٹنیاں نے یعنی کہ سون والیاں نے وہ گم ہو گئیاں تے میں انہوں لبدا نا تھوڑا دور چلا گیا بالآخر اونٹنیاں تے مینوں لب گئیاں تے اونٹنیاں لے کے میں واپس آن لگا تے میں ویکھیا ایک بستی ہے ایک بستی دے گھر دے اندر باہر ایک بندہ کھلوتا ہے تے وہ کسے دا انج لگدا ہے جویں کسے چیز دا انتظار پیا کردا ہے کدی انج جاندا ہے کدی انج جاندا ہے وہ بندہ جڑا اندر چلبلی مچی ہے پریشان ہے تے اندروں آواز آئی تینوں مبارک ہوئے گھر دے اندر ولادت ہو گئی ہے یہ بندہ اندر آواز دے کے کہندا ہے کہ میرے گھر دے اندر بیٹی دی ولادت ہوئی ہے یا بیٹے دی ولادت ہوئی ہے اندروں آواز آئی کہ گھر دے اندر بیٹی دی ولادت ہوئی ہے جدو بیٹی دا نام سنیا نا اس بندے دے تیور بدل گئے او دا چہرہ رنگ متغیر ہو گیا او دے چہرے دے جڑے اثار نے او جو ہے او بدل گئے وہ کہنے لگا جلدی کرو اس بیٹی نو زندہ رہن دا کوئی حق نہیں اے جلدی دے نال بیٹی مینوں باہر پڑھاؤ تے میں اینو زندہ درگور کر رہا میں اینو قتل کر رہا اندروں جناب مجبور عورتاں نے لاچار عورتاں نے بے بس خواتین نے اس بچی نو کپڑے دے اندر لپیٹیا کپڑے دے اندر لپیٹ کے لیا کے اس بندے نو پکڑا دیتا حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالی عنہ کہندے نے
کہ جدوں میں ویکھیا نا یہ تے بچی نو دفن کرن چلا کہندے نے کہ میں او دے قریب ہویا میں کہا یار اینج کر تو تے اس بچی نو مار ہی دینا تے اینج کر اینو مارنا تے اے بچی نہ مینوں دے دے وہ کہندا جا جا میں تینوں نہیں دیندا انہاں کہا یار اونج نہیں انہاں دینی تے کوئی گل نہیں اے 2 گبن اونٹنیاں میرے کول نے اے اونٹنیاں تو لے لے تے اے بچی مینوں دے دے اونچی بولو سبحان اللہ وہ بندہ جناب پھر آکڑیا کہنے لگا جی میں نہیں دینا پکھیا کہ اللہ دیا بندیا تو تے فری فنڈ جنوں مارن ٹریا ہے وہ تینوں 2 اونٹنیاں لب گئیاں نے وہ کہنے لگا سودا بارے چ نہیں کتنی طوفان بدتمیزی ہے ایک باپ اپنی بیٹی دا سودا پیا کردا ہے ایک باپ اپنی بیٹی نو ویچن واسطے سودا پیا کردا ہے وہ کہنے لگا اے ساسا بن ناجیہ جس اونٹ دے اوتے تو بیٹھا ہے اے اونٹ میں مینوں دے دے یعنی کہ 2 اونٹنیاں تے 1 اونٹ اے تینوں جانور مینوں دے دے تے اے بچی میں تینوں دے دینا آپ کہندے نے کہ میں 3 جانور دے دیتے 2 گبن اونٹنیاں بھی دے دیتیاں اونٹ بھی دے دیتا تو اس بچی نو جدوں میں اپنی گود دے اندر اٹھایا میرے ول توجہ فرمایا جے کہندے نے جدوں میں اس بچی نو اپنی گود دے اندر اٹھایا او دے چہرے دے اوپر جدوں میں کپڑا اٹھایا نا اس بچی نے ترسیاں نگاہاں دے نال میرے چہرے ول ویکھیا تے کہندے نے میرے دل نو ایک رگ بھریچا کہندے نے میرے دل دے اندر اس بچی دی محبت گھر کر گئی سونیا میں اس بچی نو گھر لے آیا تے سونیا میں اس بچی دی پرورش کرنا شروع کر دیتی تے پھر سونیا جدوں بھی مینوں پتہ لگنا کہ میرے ارد گرد علاقے دے اندر کسے گھر دے اندر بچی پیدا ہوئی ہے تے سونیا میں جانا تے جا کے ان بچی نو خریدنا 2 اونٹ دے کے 1 اونٹ دے کے میں بچیاں نو خریدنا شروع کر دیتا اگلی گل سن کے سینے دے اندر ٹھنڈ پے جاوے گی انہاں نے بچیاں کنیاں لے کے پالیاں تے کنیاں بچیاں دی انہاں نے پرورش کیتی ذرا محبت نال سبحان اللہ تسی کہو تے اگلی گل میں کرنا وا محبت نال بولو سبحان اللہ حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء علیہ السلام دی خدمت دے اندر عرض کردنے لاجپالا جدوں مینوں پتہ لگدا ہے میں جا کے 2 اونٹ تے 1 اونٹن 2 اونٹنیاں تے 1 اونٹ دے کے میں جا کے بچیاں نو لے آ کے اپنے گھر دے اندر انہاں دی پرورش کرنا شروع کر دتی ہے لاجپالا ساری زندگی دے اندر میں 1 بچی نہیں میں 2 نہیں میں 10 نہیں میں 20 نہیں میں 50 یا 100 نہیں اگلا جملہ سن کے سینے دے اندر ٹھنڈ پے جاوے گی عرض کی لاجپالا میں اپنی ساری زندگی دے اندر 360 بچیاں نو لے کے پالے آئے 360 بچیاں نو لے کے میں انہاں نو زندہ درگور ہون تو بچایا ہے انہاں نو جہنم دے وچ جان انہاں نو لوگاں نو جہنم دے وچ جان تو میں انہاں دے ماں باپ نو بچایا ہے انہاں دے کولوں بچیاں نو لے کے میں پالدا رہیا وا تو سامعین محترم جنہوں کملی والے آقا علیہ السلام نے سنیا کہ 360 بچیاں نو تو پالیا ہے ہن جناب حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دی بارگاہ دے اندر عرض کردنے لاجپالا اے جو 360 بچیاں نو میں زندہ درگور ہون تو انہاں نو قتل ہون تو میں بچایا ہے تے سونیا دسو اے دے بدلے دے اندر مینوں کچھ صلہ وی لبے گا یا نہیں لبے گا اللہ اے دا مینوں کو اجر دے گا یا نہیں دے گا میرے آقا نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم اجرہ اذ من اللہ علیک بالاسلام امام الانبیاء فرماندے نے او تو تے صلہ لبن دیاں گلاں بیا کرنا ہے اللہ نے تینوں اوندا صلہ دے چھڈیا ہے عرض کردے سونیا کیڑا اللہ نے مینوں صلہ دتا ہے 360 بچیاں نو جو میں لے کے پالدا رہیا وا انہاں نو قتل ہون تو بچایا ہے انہاں دے ماں باپ نو اس کبھی گناہ تو میں بچایا ہے میرے آقا فرماندے نے اللہ نے تینوں او دا صلہ دے دتا ہے اللہ نے من اللہ علیک بالاسلام اللہ نے تینوں اسلام دی دولت عطا فرما دیتی ہے اللہ نے تینوں اللہ محبت یا علی سامعین محترم امام الانبیاء نے فرمایا اللہ نے تینوں او دا صلہ دے دیتا ہے کہ اللہ نے تینوں اسلام دی ہدایت عطا فرما دیتی ہے ہن میں دعوت فکر دینا چاہنا وا او جیڑا بندہ
360 बच्चियां नू लैके पालदा है, ओ खर्चा अलग है। हर बच्ची दे 2 ऊंटनियां ते 1 ऊंट 1080 जानवरां दी तादाद बनदी है। अल्लाह दी राह दे अंदर ओ खैरात करदा पिया है। इन्हां बच्चियां दी जान बचाण वास्ते ओ इन्ने पैसा पिया खर्च करदा है। लेकिन जदों सिले दी वारी आई है, मेरे आका ने फरमाया एदा सिला एक कम है कि अल्लाह ने तेनू इस्लाम दी दौलत अता फरमा दी है। अज दे मुसलमान नू अल्लाह दा शुक्र अदा करना चाहिए है कि अल्हम्दुलिल्लाह असी मुसलमान हाँ, साडे बाप दादा मुसलमान ने, असी मुसलमानां दे घर दे अंदर पैदा होए हाँ। सानू अजान दे नाल कुर्तीश के मुस्तफा दी दिती गई है कि अल्लाह ने सानू इमामुल अंबिया दी उम्मत दे विच अल्लाह ने सानू पैदा फरमाया दिता है। अल्लाह ने सानू इमामुल अंबिया दी उम्मत दे अंदर पैदा फरमाया है। एक अल्लाह दा एहसान कम है, एक अल्लाह दा अजीम फजल साडे ते को कम है। तो सामीने मोहतरम इस वास्ते मोहब्बत नाल अल्लाह रब्बुल आलमीन दा फजल दा शुक्रिया अदा करदे होया इमामुल अंबिया दी गुलामी दे उत्ते अल्लाह दा शुक्र अदा करदे होया मिल के कह लो फजले रे बुल्योला और क्या ये फजल रे बुल्योला और चाहिए। इमामुल अंबिया दी आमद दे उत्ते अल्लाह ने बेटियां नू इज्जत अता फरमाई, अल्लाह ने इंसानां नू इज्जत अता फरमाई, मां नू इज्जत अता फरमाई, अल्लाह ने इस बीवी नू इज्जत अता फरमाई है। हुण अल्लाह दे इस फजल अजीम दे मिलन दे उत्ते अपनी मोहब्बत दा इजहार करदे होया जरा दोनों बाजू लहरा के, जरा दोनों बाजू हवा दे अंदर उठा के अपनी हाजिरी पेश फरमाओ। सारे मिल के कह लो फजल रे बोला और क्या। अल्लाह ज़बाना नु सलामत रखे। लक़द मन्नल्लाहु अलैहिम इज़ बअस फ़ीहिम रसूला। लक़द मन्नल्लाहु अलल मुअमिनीना इज़ बअस फ़ीहिम रसूला। लक़द वल्लज़ी बअस फ़िल उम्मिय्यीन रसूलन मिनहुम फज़ल रे बुल्योला और कुल बिफ़ज़लिल्लाहि व बिरहमतिही फ़बिज़ालिका फ़लयफ़रहू फज़ल रे बुल्योला और बाजू लहरा के फजल रे बोलने ओला और क्या चाहिए। मिल गए मुस्तफा और क्या ये मिल गए मुस्तफा और क्या चाहिए। मिल गए गूंज पै जाए मिल गए और सामीने मोहतरम अल्लाह ने इस बेटी नू इज्जत अता फरमाई ते मुहम्मद मुस्तफा दे सदके दे अंदर अल्लाह ने अता फरमाई। सामीने मोहतरम इमामुल अंबिया अलैहिस्सलाम बैठे ने। एक सोना दा नौजवान इमामुल अंबिया अलैहिस्सलाम दे सामने गुजरिया। हुण ए वेख्या जे ओ किड्डा को सोना होवेगा जेड़ा हसनैन करीमैन दे नाना जान दी निगाह दे अंदर सोना पिया लगदा है। इमामुल अंबिया अलैहिस्सलाम ने वेख्या कि बंदा बड़ा सोना। अल्लाह दी बारगाह च अर्ज़ कीती या अल्लाह एडा सोना ते या अल्लाह इनू जहन्नमे सुटना ही कि इनू जन्नत अता फरमानी है। इधरों मेरे आका दी दलील बदली, उधरों अल्लाह ने ओदी तकदीर नू बदल दिता है। उची बोलो सुभान अल्लाह। जदों मेरे आका दी दलील बदली, उधरों अल्लाह ने तकदीर नू बदल दिता। उस बंदे का नाम की है हजरत दहिया कल्बी रज़ी अल्लाह तआला अन्हु। पहले दा वाकया कुछ और है, लेकिन जो दारा इस्लाम के अंदर दाखिल हो गए
زمین تے پورا پیر نہیں رکھ دے. پوچھیا داہیا کیوں نہیں زمین تے پورا پیر رکھ دے؟ کہندے نے کتے میرے پیر دے تھلے کو کیڑی نہ آ کے مر جائے، اس واسطے میں اللہ تو ڈر دیاں پورا پیر زمین تے نہیں پیا رکھدا. ایڈے سونے سن حضرت داہیا کلبی کہ جدوں اسلام قبول کر لیا انسانی شکل دے اندر جدوں بھی جناب جبریل امین امام الانبیاء دی بارگاہ دے اندر آوندے نے تے حضرت داہیا کلبی دی شکل دے اندر آوندے نے. داہیا کلبی امام الانبیاء دی خدمت اندر حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ میں کلمہ پڑھ کے مسلمان تے ہو جاواں لیکن سونا میں گناہ بڑے کیتے نے، کی خیال ہے اگر میں مسلمان ہو گیا میں کلمہ پڑھ کے تہاڈی غلامی اختیار کر جاواں تے کی خیال ہے تہاڈا رب میرے گناہاں نوں معاف فرما دے گا؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اسلام جیڑا ہے او پچھلے سارے گناہاں نوں تو دیندا ہے، کلمہ پڑھ کے غلامی مصطفیٰ دے اندر آنا تیرا کام میں، صغیرہ تے کبیرہ گناہاں نوں معاف کر دینا عرشاں والے خدا دا کام ہے. امام الانبیاء نے کلمہ پڑھایا، مسلمان بنایا تو امام الانبیاء علیہ السلام ایک دن بیٹھے نے، عرض کرتے نے سونا میں گناہ یہ کو کیتے نے کہ میرے راتاں دی نیندر میری اڑ جاندی ہے، رات میں میرے نیند نہیں ہوندی، میں پریشانی دے عالم کے اندر ستا پیا اٹھ جانا وا. صحابہ اکرام بیٹھے نے، امام الانبیاء تشریف فرما نے، میرے آقا فرماندے نے داہیا وہ دس تے صحیح کی کردا رہیا ہے؟ عرض کیتی سونا اپنے قبیلے دا میں سردار ساں، جدوں بھی میرے گھر دے اندر کوئی بچی پیدا ہونی نا تے میں بچی نوں جناب پھڑ کے زندہ درگور کرنا. میرے آقا نے فرمایا اپنی زندگی دے اندر کنیاں کو بچیاں نوں مارے آئی؟ عرض کیتی سونا میں 70 بچیاں نوں اپنی زندگی دے اندر میں زندہ درگور کر کے آیا ہاں. میرے آقا فرماندے نے داہیا 70 بچیاں نوں مارے آئی، اے 10 ساریاں بگانیاں ہی مار آیا کو اپنی بھی ماری آ؟ عرض کیتی سونا ایک اپنی بھی ماری ہے. اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، فرمایا کل قیامت والے دن جدوں انہاں بچیاں تے سوال ہوئے گا بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، تانوں کس گناہ دے بدلے دے اندر تواڈے ماں باپ نے تانوں قتل کیتا، تو سامعین محترم اس وقت بندے دے واسطے بڑی شرمندگی ہوے گی. چاہیدا تے اے وے نا کہ گناہگار نوں پوچھدا کہ تو کیوں گناہ کیتا ہے، لیکن اللہ بیٹیاں نوں زندہ کر کے باپ دے سامنے کھڑا کر کے پوچھے گا اے بچی اے بیٹی اپنے باپ دے سامنے دس تیرے باپ نے تینوں کیوں قتل کیتا، تیرا قصور کی سی، تیری غلطی کی سی. سامعین محترم پچھلے دنوں ایک دل دہلا دینے والا واقعہ جناب میاں والی دے اندر ہویا. اس صفاق باپ انہوں باپ کہنا بھی لفظ باپ دی توہین ہے، انہوں انسان کہنا انسان دی توہین ہے. میاں والی دے اندر ایک شہزیب نام دا بندہ ان دے گھر دے اندر پہلی اولاد بیٹی ہوئی، وہ خوش ہویا کر میرے آقا کو پوچھیا سونا جدو اللہ خوش ہوندا ہے تے کیویں پتہ لگے گا؟ میرے آقا فرماندے نے جدو اللہ خوش ہوندا نا اللہ بیٹی عطا فرما دیندا ہے. سونا جدو اللہ ادو بھی چوکا خوش ہوئے پھر میرے آقا فرماندے نے اللہ دوسری بیٹی دے دیندہ ہے. میرے آقا دی بارگاہ چرد کی تھی سونا جدو اللہ ادو بھی خوش ہوئے اللہ نے فرمایا پھر اللہ تیسری بیٹی اللہ اس باپ نو عطا فرما دیندہ ہے. گھر دے اندر بیٹی پیدا ہوئی، اس ظالم دے بچے نے اس بدبخت صفاق درندہ صفت انسان نے 7 دن دی بچی نو 5 فائر مار کے قتل کر دیتا. اس عرب دی پرانی تاریخ نو اس اتحاس نو اس ظالم نے دوبارہ دہرایا. تو سامعین محترم کل قیامت والے دن اے بچیاں کھڑیاں ہون گیاں، اللہ پوچھے گا دسو تانوں کس جرم دی سزا ملی ہے؟ تو اللہ دی بارگاہ چ جدوں بولن گیا نا اے کیوں؟ اللہ انہاں بچیاں نوں پوچھے گا باپ پہلے ہی تکلیف کے اندر ہوے گا، انہاں نوں مزید تکلیف دتی جاوے گی. تو سامعین محترم بات دور نکل جاوے گی. میرے آقا نے فرمایا داہیا ساریاں لوکاں دیاں مار آیا کہ اپنی بھی کو ماری آ؟ حضور ایک اپنی بھی ماری ہے. میرے آقا فرماندے نے ذرا او قصہ تے سنانا ذرا کیویں ماری ہے. تو سامعین محترم اگر 1-2 منٹ اتے ہو گئے تے گھبرایا جنا پریشان ہویا جے. حضرت داہیا کلبی گل سنان لگے، عرض کیتی سونا میں تجارت تے گیا 2-4 سال مینوں لگنے سن، میری بیوی امید وچوں سی، میں نصیحت کر کے گیا اگر بچہ آ گیا پال لویں، بیٹی آئی مار دویں. تو سامعین محترم میرے تو بعد میرے گھر دے اندر بیٹی پیدا ہو گئی. اگے کی ہویا ہن میرے آقا دی بارگاہ چ داہیا کلبی گل پہ سن نے، ذرا محبت نال بولو سبحان اللہ. سامعین محترم امام الانبیاء علیہ السلام فرماندے نے داہیا کلبی پھر کی ہویا؟ کہندے نے سونیا جدوں میں واپس اپنے گھر دے اندر آیا کئی سالاں تو بعد جدوں دروازے تے میں دستک دتی ہے میری بیوی نے دروازہ
کھولے آئے ننے ننے قدماں دے نال ایک چھوٹی جی بچی میرے ویڑے دے اندر ٹردی ہوئی آوندی ہے میں اپنی بیوی نو پوچھیا اے بچی کون ہے اجے میری بیوی نہیں بولی تے او ننی جی بچی بڑے ناز دے نال این کر کے اپنے پیچھے ہاتھ رکھ کے کہندی ہے اے میرے گھر دے اندر آ کے میرے متعلق پوچھن والے میں اس گھر دے مالک دی دیاں بچی ویکھو کڈے ناز دے نال جواب دے رہی ہے کہندی میں اس گھر دے مالک دی دیاں کہندا مینوں غصہ بڑا چڑھیا میں اپنی بیوی دے ول میں سخت نظراں دے نال ویکھیا ہے میری بیوی رو کے آندی ہے دہیا تے منو کہہ کے چلا گیا سن کہ اس بچی نو قتل کر دمی میں تے ماں دس میں کیویں مار سکنی ہاں ماں دا دل جڑا اے شبنم دے قطریاں نالوں بھی نازک ہوندا ہے ماں دا دل گلاب دیاں پنکھڑیاں نالوں بھی زیادہ نرم ہوندا ہے میں اینو کیویں مار سکنی ہاں ماواں دے دل او نرم گلاب کدے نہ سین جدائی اوہ بچیاں دے سب او عیب لکامن تے کدے نہ کرے نہ برائے سامین محترم حضرت داہیہ قلبی کہندے نے ایک دن گزریا دو دن گزریا مینوں راتاں نوں نیندر نہیں آوندی میں سوچ دے اندر پے گیا قبیلے والے کی آکھن گے او داہیہ ساڈیاں مار دارے آئے تے اپنے نوں بچا کے رکھ لے آئی کہندے نے سونیا میں ایک دن غصے دے نال اٹھیا واں اپنی بچی نوں نال لے آئے او ٹویا پٹن والے آزار لینے جدوں میں گھر دے وچوں باہر نکلن لگا واں میری بیوی نے میری خاتون نے میریاں لتاں پھڑ لیاں میریاں آ کے میرے قدماں دے نال چمٹ گئی ہے کہن لگی وے داہیہ نہ ماری اے پردیسن تیاں جیڑیاں نے انہاں نوں نہ ماری اے تے پردیسن تیے اے پترا نالوں زیادہ پیار کرن والی ہوندی آ پترا نالوں چوکھا پیار ماں باپ نوں تیاں کردیاں نے داہیہ نہ ماری کہندے میں سونے اپنی بیوی نوں میں دکا مار کے ویلے دے وچ سٹیا ہے اپنی بچی نوں لے کے چلا گیا واں این کر کے اپنی بچی نوں اپنے کندھے دے نال لایا ہے دیاں نال پیار کرن والے سنیا جے داہیہ قلبی کہندے نے سونیا بچی رستے دے اندر کدی میرے سینے دے نال لگ دی ہے سونیا کدی میرا متھا چوم دی ہے سونیا کدی میری رخسار چوم دی ہے سونیا میرے نال پیار کر دی ہے میرے آقا فرماندے نے داہیہ تینوں اجے بھی ترس نہ آیا حضرت داہیہ عرض کردے نے سونیا اسی تے پترا نال پیار کرن والے ساں اسی تیاں نال پیار نہیں سا کر دے سونیا اسی بچیاں دے نال پیار کرن والے ساں میرے آقا فرماندے نے داہیہ پھر کی ہویا کہندا سونیا میں لے کے اس جگہ تے پہنچ گیا واں جس جگہ تے اسی بچیاں نوں زندہ درگور کرن والے ہاں بچی نوں میں ایک سائیڈ تے بٹھا کے ٹویا پٹنا قبر کھودنا شروع ہو گیا واں سونیا جدوں میں ٹویا پٹ رہا واں مینوں پسینہ آوندا ہے میری بیٹی آندی ہے بابا اگئی بڑا چرکا آیا ہے اگئی بڑی دیر کر کے آیا ہے آوندے آئی مشقت شروع کر دیتی بابا میرے کول بیٹھ جا کملی والے آقا دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے میرے آقا فرماندے نے داہیہ پھر کی ہویا ہے داہیہ قلبی کہندے نے سونیا اپنی ننے جا پلو دے نال بچی جیڑی ہے میرے پسینہ پہ صاف کر دیئے میرے کپڑیاں تو مٹی پہ صاف کر دیئے ایک لمحے واسطے میرے دل دے اندر خیال آیا او داہیہ باز آ جا او جیڑی بچی تیرے کپڑیاں نو گندیاں نہیں ہون دیندی او بچی تیری عزت والی چادر نو بھی کدی میلیاں نہیں ہون دوے گی
کہندے نے سونیا مینوں ترس پھر نہیں آیا میرے آقا علیہ السلام فرماندے نے دہیا پھر کی ہویا ہے عرض کیتی سونیا ہن جدوں میں ٹویا پیا پٹنا وا کدی میری بیٹی دوڑ کے ادھر جاندی ہے کدی میری بیٹی دوڑ کے ادھر جاندی ہے کدی بیٹی دوڑ کے ادھر جاندی ہے اگلا جملہ سنیا جے سینے پھٹ جان گے کلیجہ دہل جائے گا میرے جناب دہیا قلبی آندے نے مینوں انج لگا جی میں میری بیٹی دوڑن دا ارادہ کر دیے میں جلدی دے نال اٹھیا واں اٹھ کے میں جلدی دے نال اپنی بچی نوں بازو تو پھڑیا ہے لیا کے اپنے کول بٹھا دیتا میں آنا واں اے میری بیٹی تو میرے کولوں دوڑن دا ارادہ کرنی ہے کہندی بابا نا میں تیرے کولوں دوڑن دا ارادہ نہیں پئی کر دی پھر کدھر چلی سے بیٹی رو کے آندی ہے بابا میں پانی پئی لب دی ساں میں پانی لے آ کے آونی ہاں میرے بابے نوں کدھر پیاس لگ گئی ہو میرے باپ نو پیاس لگ گئی ہونی ہے سونیا اس واسطے میں تے پانی پی لبنی ہاں میرے آقا دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے صحابہ پہ روندے نے میرے آقا پہ روندے نے دہیا قلبی پہ روندے نے سامعین محترم میرے آقا فرماندے نے دہیا تینوں اجے بھی ترس نہیں آیا سونیا کی کریے اسی تے بیٹیاں نال محبت کرن والے ساں اسی تے بیٹیاں نو اپنے متھے دا کلنک سمجھن والے ساں میرے آقا فرماندے نے پھر کی ہویا ہے کملی والے آقا دی بارگاہ چ عرض کردے نے سونیا میں پھر اپنی بچی نو پھڑیا ہے بچی نو پھڑ کے میں ٹوئے دے اندر کھلاریا بچی جیڑی ہے حسرت دیاں نگاہاں دے نال میرے ول پئی ویندی ہے بابا ایک ہی پیا کرنا ہے بابا ایک ہی کرن لگا ہے کیا باپ ایڈے بھی سخت ہوندے نے کیا باپ ایڈے بھی ظالم ہوندے نے بیٹیاں نو اپنے ہتھی قبر اتار سکدے نے میرے آقا فرماندے نے پھر کی ہویا ہے کہندے نے سونیا میری بیٹی واہ ویلا کر دی رہی میری بیٹی مینوں پکار کے آندی رہی بابا میں تیرے کولوں کدی کپڑے نہیں منگا گی میں تیرے کولوں کدی پانی نہیں منگا گی میں تیرے کولوں روٹی بھی نہیں منگا گی میں لوکاں دے برتن دھو کے کھا لواں گی میں لوکاں دے کپڑے دھو کے اپنا لباس پا لواں گی بابا مینوں نہ ماری میرے آقا رو رہے نے میرے آقا دی داڑھی تر ہو گئی ہے میرے آقا فرماندے نے پھر کی ہویا سونیا مینوں ترس نہیں آیا میں مٹی ڈالدا جا رہا ہاں جدوں میری بیٹی نو گردن تک کندیاں تک مٹی آ گئی اس بچی نو بول کے آندی ہے بابا مینوں پتہ ہے مینوں تو نہیں چھڑنا مار تے دینا ہے لیکن اے تے دس جا میرا قصور کی ہے میری غلطی کی ہے میرے آقا فرماندے نے تینوں اجے بھی ترس نہیں آیا سونیا تواڈے دامن دے نال جو وابستہ نہیں سا ہویا میرا وجدان کہندا ہے اس بچی نے آسماناں ول نگاہ اٹھائی تے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہوگی یا اللہ ہن اس نبی نو کل دے ہن اس سونے نو کل دے جن نے آ کے ماں دی عزت دسنی ہے بیٹی دی عزت دسنی ہے بہن دی عزت دسنی ہے انسانیت نو انسانیت دی عزت قدر دسنی ہے یا اللہ اس نبی نو ہن ساڈے درمیان کل دے اس بچی دی آنو پھر اللہ نے سن لیا اس ماں دی آہنو اللہ نے سن لیا اس دکھی انسانیت دی دعاوانو اللہ نے سن لیا سجدہ آمنہ سلام اللہ علیہ دے گھر دے اندر اللہ نے پھر امام الانبیاء دی جلوہ گری فرما دیتی ہے اللہ رب العالمین نے فرمایا میں کائنات والیاں دے اتے محبوب نو کل کے احسان کر دیتا ہے پھر اللہ نے محبوب کلیا تے میرے محبوب نے دسیا کائنات والے ہو جیڑا بندہ اپنی بیٹی دی پرورش کرے گا او بیٹی کل قیامت والے دن انہوں جنت دے اندر لے کے جاوے گی جیڑا اپنی ماں دی خدمت کرے گا میں جنت کھچ کے او دے قدماں دے تھلے رکھ دیتی
تے جیڑا بھرا اپنی بہن دی پرورش کرے گا میں او دے واسطے جنت واجب کر دیتی ہے انہوں اللہ جنت عطا فرما دے گا میرا محبوب رحمت بن کے آیا ہے اینا بیٹیاں نو عزت دلوان واسطے آیا ہے رحمتاں ورسان والا بس آخری شعر محبت رن پڑھ لبو رحمتاں ورسان والا رحمتاں ورسان والا متے توڑی بننے آواز چلی جائے ایدو بھی مٹھا پڑھو کیونکہ بننے آواز نہ توڑی جائے تو کرما لیو جدو کملی والے آقا دی رحمت دی واری آوے ادوں گن گن نہ کریا کرو بلکہ سینے دے وچوں آواز کٹ کے گج کے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اپنی حاضری لگوایا کرو محبت نال پڑھ لو رحمتاں ورسان والا آ گیا رحمتاں ورسان والا آ گیا سینے لان والا آ گیا وہ سب جس دا کوئی نہیں سی جامدہ او پانڈے او نا چان والا آ گیا او پانڈے او نا دی چان والا فرمایا جیڑا بندہ اپنی بیٹیاں دی پرورش کرنے والا ہوئے گا کل قیامت والے دن میرے نال جنت دے اندر انج جاوے گا جویں میریاں دو انگلاں نے اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ اس حاضری نو اپنی بارگاہ قبول فرمائے وما علینا